داخلے دے شرائط دے اوتے پورا نہیں اتردا، بلکہ وہ کئی چور طریقے دے نال دین اسلام دا نا وہ حاصل کر کے دین اسلام کو بدنام کرنے دی کوشش کرے دے۔ دین اسلام صرف اور صرف داخلہ اس خوش نصیب بندے کو عطا فرمے دے جس دے دل دے اندر ایمان دی دولت موجود ہوندی ہے۔ فرمایا تسا پورے دے پورے دین اسلام دے اندر داخل ہو ونو۔ دین اسلام کیا ہے؟ اس دی خوبصورت جڑی تفسیر ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ میرے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دیا مکمل ادامہ، آپ دی سیرت طیبہ، میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دی سنت مبارکہ، ایو دین اسلام ہے۔ دین اسلام دی ارکان دے وچوں کلمہ شہادت تو بعد نماز دا مرتبہ اور مقام ہے۔ نماز خود ادائے رسول دا نا ہے۔ بے شک نماز اللہ تعالیٰ دی عبادت ہے، اور تمام عبادتوں دے وچوں افضل ترین عبادت ہے جس دے اندر عاجزی اور انکساری دی انسان انتہا کر چھوڑے دے، اپنا متھا تے نک ٹیک کے اللہ تعالیٰ دی ذات بابرکات دی تسبیح پڑھ دے۔ نماز افضل ترین عبادت رب ذوالجلال دی ہے، مگر پوچھو علماء دی جماعت دے کولو کہ نماز ادا کے دی ذات بابرکات دی ہے۔ جے لوگ نمازاں دی تبلیغ بغیر ایمان دے کرے دے، انہاں دے کولو پوچھو کہ نماز تکبیر تحریمہ اسا اپنی زبان نال اللہ اکبر آکھیا، یہ اللہ تعالیٰ دی ذات بابرکات دی کبریائی ہے، مگر کنہ تک ہاتھ اٹھاونا یہ کہندہ طریقہ ہے۔ سورہ فاتحہ پڑھی ہاتھ مد کے یہ طریقہ کہندہ ہے۔ رکوع دے اندر تسبیح پڑھی مگر رکوع کرنا ایسی ادا دے نال جھکنا یہ طریقہ کہندہ ہے۔ ایویں ہی نماز تو بعد روزہ ہے، حج ہے اور زکوٰۃ ہے۔ یہ دین اسلام دے ارکان کہ جڑے دین اسلام دے بنیاد ہے۔ تین ارکان اسلام تو پتہ چل دے، ہر رکن کا مطالعہ کر کے دیکھ، بے شک اس دے اندر عبادت رب ذوالجلال دیے، مگر ہر عبادت دے اندر ادا اور سنت مبارکہ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دی ذات بابرکات دیے، اور یہ دین اسلام ہے۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ تبئی جڑی دوجی تفسیر ہے، آپ نے فرمایا ہوا القرآن، اگر تو صراط مستقیم دوتے ثابت قدمی چاہتے ہو تو قرآن مجید فرقان حمید دی تعلیم کو لازم پکڑو۔ اللہ دے پاک قرآن دوتے عمل کرنا یہی صراط مستقیم ہے، اور عقائد و نظریات اپناونا جو قرآن مجید نے عطا فرمائے، انہاں تمام ضروریات دین دوتے ایمان یقین کامل رکھنا جو قرآن مجید نے عطا فرمائے، یہ صراط مستقیم ہے۔ یہ صراط مستقیم دوتے اللہ دے پاک قرآن دے نال تسا رشتہ اپنا مضبوط کر کے رکھو، تو اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں تو کو عطا کیتا ہویا جڑا ہدایت والا رستہ ہے، اور یہ قرآن مجید فرقان حمید عطا فرما چھوڑے سی۔ لیکن یاد رکھے علامہ علی بن محمد جڑے کہ مشہور الخازن دے نال تفسیر خازن، آپ نے بڑی بہترین تفسیر بیان فرمائی ہے جس کے اندر اسلام بھی اور قرآن مجید فرقان حمید دی تعلیم بھی۔ اگر تفسیر ہوئے ہوا الاسلام تو اسلام دا نعرے مارن والے سارے موجود ہیں، تفسیر بڑی اعلیٰ ہے، لیکن اسا اپنے دور حاضر دے مطابق دیکھو ارد گرد تو اسلام دی چادر پا کے کتنے لوگ دعویٰ کریں دن کہ اسا صراط مستقیم دے ہوتے، لہذا سارے نال چلو۔ قرآن مجید فرقان حمید دا حوالہ دے کے، قرآن مجید دی بظاہر تعلیم دکھا کے، کتنے لوگ ان کے جنہیں قرآن مجید دی تعلیم دی آنچ لوگوں دے ایمان برباد کریں دن کہ صراط مستقیم سارے کو موجود ہے۔ جس طرح میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دا فرمان تفسیر ابن کثیر دے اندر موجود ہے، نبی پاک علیہ السلام نے کے فرمان دے اندر نوہے چیزاں کو جمع فرمائے۔ حضرت سیدنا حذیفہ بن یمان آپ راویت نبی پاک علیہ السلام نے فرمایا انا مما تخوف علیکم رجل قرأ القرآن، فرمایا میں کو جو اپنی امت دے اوتے خوف ہے، اس مرد اور اس جماعت دا خوف ہے
کہ جری جماعت قرآن پڑھ کے میری امت دے اوتے حملہ کرے سی. راجل قرأ القرآن، راجل تو مراد ایک پوری جماعت ہے، یعنی قرآن پڑھ کے میری امت دے اوتے حملہ کرے سن. قرآن پڑھ کے اہل ایمان دے ایمان دے اوتے حملہ کرے سن. اور طریقہ کار کیا ہو سی؟ رداؤہ الاسلام، قرآن پڑھ سن اور چادر مکمل دین اسلام دی پیسن. چادر دا مطلب ہے کہ دیکھن والا بندہ انہیں کو دیکھ سی تو مجسمہ نظر آسن دین اسلام دا، کہ دیکھو انہاں دا طور طریقہ سارے دے سارا طریقہ پوری چادر دین اسلام دی. زبان دا ہوتے قرآن مجید فرقان حمید دی تبلیغ دے کلمات بھی ہے، قرآن مجید فرقان حمید دی تلاوت بھی ہے، قرآن بھی ہو سی، اسلام دی نال چادر بھی ہو سی. مگر میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم نے انہاں دی نفی فرمائی ایک عمل دی وجہ تو. فرمائے میری امت دے اوتے ایسی جماعت شرک دا فتوہ لے سی، قرآن پڑھ سن، اسلام دی چادر بھی، اور میری امت دے اوتے شرک دا فتوہ بھی. حضرت سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی محبوب پیارے ہی کے فتوہ لاون والا اور بھئی تاری امت جنہوں نے اوتے شرک دا فتوہ لایا ویسی قرآن پڑھ کے آیت بظاہر قرآن مجید دیو سی وَمَا لَكُم مِّن دُونِ اللَّهِ مِن وَلِيٍّ وَلَا نَصِيرٍ، کہ تمہارے واسطے کوئی ولی نہیں، تمہارے واسطے کوئی مددگار نہیں. اللہ دا پاک قرآن ایک عام بیچارہ سادہ لو بندہ وہ کیا مطالبہ کر سکتے بھی میں کو سیاہ کو سباق دا پڑھ کے سمجھا. وَمَا لَكُم، اس دے اندر کم ضمیر خطاب، یہ مخاطبین کون؟ میں کو کم از کم سمجھا سادہ لو بندہ وہ تو ترجمہ سن کے اپنا ایمان دے باسی کی. جب قرآن پہ فرمے دے نہ تو آنے واسطے کوئی ولی ہے نہ کوئی مددگار ہے، لہذا پیر بارو کریم کیے ولی بن گئے، عبد القادر جیلانی پاک کیے ولی بن گئے. پرسن قرآن پڑھ کے شرک دا فتوہ، اسلام دی چادر پا کے دھوکہ لے کے میرے کریم آقا نے فرمایا میری امت دوتے شرک دا فتوہ لیسن. تو حضرت حذیفہ بن یمان نے عرض کی تھی حقیقت دے اندر مشرک ہو سی کون؟ ہی کے رامی شرک دا فتوہ لاون والا بھی ہے، مرمی جس دا ہوتے شرک دا فتوہ لایا گئے، مگر مشرک ہے کون؟ میرے کریم آقا نے فرمایا بلی رامی، شرک دا فتوہ لاون والا خود آپ مشرک ہو سی. اس واسطے کہ ہن قیامت تک واسطے واللہ ما اخاف علیکم ان تشرکوا بعدی، میری کلمہ گو امت کدی بھی قیامت تک واسطے مشرک نہیں ہو سکتی. ہن چونکہ دہائی چیزاں دے نال صراط مستقیم یا دہائی تفسیراں بڑیاں سوڑیاں ہیں، لیکن اسلام دے اندر بھی لوگاں نے غلط رستہ اختیار کر کے اسلام کو بدنام کیتا، دہشت گردی پھیلا کے اسلام کو بدنام کیتا، اسلام دی چادر پا کے غلط عقائد و نظریات پھیلا کے تاوی اسلام کو بدنام کیتا. تو تفسیر خازن صاحب خازن رحمت اللہ علیہ آپ فرمیدن کہ عمدہ جڑی تفسیر ہے وہ تفسیر ایگے صراط مستقیم دی اگر تفسیر عملی طور دے ہوتے ایک عام بندہ بھی دیکھنا چاہتے تا فرمایا ہوا سنت والجماع، صراط مستقیم دی تفسیر اہل سنت و جماعت ہے. اگر صراط مستقیم سیدھے رستے دے ہوتے چلنا چاہنے تو سیدھا رستہ اوہے جڑے عقائد و نظریات جماعت اہل سنت دے گن. فرمایا جماعت اہل سنت اے در حقیقت صراط مستقیم ہے، جنہاں دے کولو دین اسلام موجود، جنہاں دے کولو قرآن مجید فرقان حمید دی تعلیمات موجود. اہل سنتی در حقیقت صراط مستقیم ہے. اور بندہ جس وقت دعا منگ دے، چونکہ دعا منگیے رستے دی اور رستہ سیدھا رستہ ول بندہ خود ہی اللہ دی بارگاہ وچ عرض کریں دے صراط الذین انعمت علیہم، مالک رستہ انہاں لوگاں دا جنہاں دے اوتے تے مالک نے انعام فرمائے. تے اس مقام دے اوتے امام راضی رحمت اللہ علیہ آپ فرمیندے جس وقت سو قرآن دے کول پوچھتے ہیں من ہم، وہ انعام والے کون ہیں کہ جنہاں دے اوتے رب ذوالجلال نے انعام فرمائے. کیونکہ دعا منگی ہے مالک صراط مستقیم دے اوتے ثابت قدمی عطا فرما، اور رستہ انہاں لوگاں دا جنہاں دے اوتے تے مالک نے انعام فرمائے. تو انعام والی جماعت کیڑی ہے تاکہ پتہ چلے انعام والی جماعت دا بل انہاں دے رستے دے اوتے ٹر کے بندہ صراط مستقیم دے اوتے چلے ثابت قدمی دے نال راوے مرد دم تک صراط مستقیم تو ارد گرد نہ پیا ہٹے. تو انعام والے ہن کون؟ تو رب ذوالجلال دے پاک قرآن نے فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. فرمایا اگر انعام والے دیکھنا چاہتے ہوئے تو پاک قرآن نے فرمایا وہ نبیہ دی جماعت ہے جنہاں دے رب ذوالجلال نے اپنا انعام فرما چھوڑے. پہلی جماعت
انبیاء کرام علیہ السلام دی جماعت جنہیں دوتے رب ذوالجلال نے اپنا انعام فرمائے. تمام نبی دوتے انعام مگر پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دیو ذات مبارکات کہ رب ذوالجلال نے جس ذات دوتے ساری نعمتیں مکمل فرمائے, مکمل انعامات دی بارش جس پیاری ذات مبارکات دوتے ہوئی ہے وہ ذات پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دی ذات مبارکات پہلی جماعت انعام والی انبیاء کرام علیہ السلام دی جماعت ہے. انبیاء کرام علیہ السلام انہاں دی جماعت تو بعد صدیقین دی جماعت ہے, والشہداء دی جماعت ہے, والصالحین والنیک لوگ اولیاء کاملین دی جماعت ہے. تو اور چونکہ وہ لوگ جنہاں دے رستے دے ہوتے اثر چلنے اور رستہ لوگاں دے ہوتے ہی مشتمل ہے, ایسے شخصیات بھی ہیں, ایسے برگزیدہ بندے بھی ہیں کہ جنہاں دے طریقے دے ہوتے چلنا یہ خود صراط مستقیم ہے. تول او لوگ جڑے گن اللہ دے پاک قرآن نے بیان فرمائن اور تفسیر خازن دے اندر موجود ہے کہ اگر تسا دیکھنا چاہتے ہوئے کہ کون جنہاں دے رستے دے ہوتے ٹرنے جڑا بندہ وہ رستے دے ہوتے ٹرے تا صراط مستقیم ہے. فرمائے ہم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم بآل بیت ہی. فرمائے اگر دیکھنا چاہتے ہوئے تو پیارے مصطفیٰ کریم دے صحابہ دے طریقے کو دیکھ گنو اور لجپال نبی دی اہل بیت کرام دے طریقے کو دیکھ گنو. جڑے خوش نصیب بندے دے کولو صحابہ کرام علیہ رضوان انہاں دا طریقہ موجود ہے. صحابہ کرام علیہ رضوان دے رستے دے اوتے جڑا بندہ ٹردا پے چونکہ پہلے ایمان دی دولت ہے, ایمان ہوئے جویں صحابہ کرام علیہ رضوان دا ایمان, طریقہ کار ہوئے جویں صحابہ کرام علیہ رضوان دا طریقہ کار. اور قرآن مجید دے ایک مقام دی تفسیر بے مقام اگر دیکھو تو صراط مستقیم ہدایت ہے اور وہ صراط مستقیم صحابہ کرام علیہ رضوان دا رستہ ہے. تا رب ذوالجلال نے فرمائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. فرمائے محبوب دے غلاموں اگر او بھی ایمیں ایمان گھننا میں جی میں تسا ایمان گھننے ہوئے تو او بھی ہدایت پاوے سے. یعنی انہاں لوگوں کو بھی ہدایت اگر چاہی دیئے تو ایمان ایمیں گھننا میں جی میں توالے ایمان ہے, جی میں جناب صدیق اکبر پاک دا ایمان ہے, جی میں سیدنا عمر بن خطاب دا ایمان ہے, سیدنا عثمان غنی, حضور مولا کائنات حضرت طلحہ و زبیر, جی میں صحابہ کرام علیہ رضوان دا ایمان ہے. ایمیں او ایمان گھننا میں تولو ہدایت پاوے سن. اور میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم نے فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم. فرمایا میرے سارے صحابہ ہدایت دے چمکتے ہوئے ستارے گن, انہوں نے وچوں تسا جے دے بھی طریقے دے ہوتے عمل کر گن سو اور طریقہ تسا سارے کو ہدایت دے رستے دے ہوتے گننا سی. یعنی پتہ چلا کہ صراط مستقیم اور رستہ صحابہ کرام علیہ رضوان انہوں دی ذات مقدسہ دے رستہ ہے. اور صحابہ کرام علیہ رضوان دے وچوں تمام صحابہ کرام علیہ رضوان دے امام خلیفۃ الرسول بلا فصل اصدق الصادقین جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ, حضرت سیدنا محمد بن حنفیہ حضور مولا کائنات دلخت جگر آپ کے فرمان دے مطابق صحیح بخاری گواہ ہے کہ انبیاء کرام علیہ السلام تو بعد اگر کوئی بہترین شخصیت کائنات دے اندر موجود ہے محبوب دی امت دے اندر تو ذات سیدنا صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات ہے. اور اس مقام دے ہوتے امام رازی رحمت اللہ علیہ آپ فرمیدن کہ یدلو علی امامت ابی بکر, اٹھاؤ تفسیر کبیر, آپ فرمیدن کہ اہدنا الصراط المستقیم اس آیت کریمہ تو سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت ثابت ہو دیئے کہ اس امت دے امام پیارے محبوب دی ذات مبارکات تو بعد مسلح مصطفیٰ دے وارث خلیفۃ الرسول بلا فصل جناب سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت اس آیت کریمہ تو ثابت ہو دیئے. آپ دی کیویں ثابت تھی دی امامت؟ آپ نے فرمایا جب اسا دعا منگی مالک اسا کو صراط مستقیم دی ہدایت عطا فرما, ہدایت عطا فرمائی بھی ثابت قدمی عطا فرما. بل اور رستہ کیڑا ہے؟ رستہ انہاں لوگاں دا ہوتے جنہاں دے رب ذوالجلال نے انعام فرمائے. تو فرمائے انعام والی جماعت انبیاء تو بعد جڑی بڑی جماعت ہے تو صدیقین دی جماعت ہے جنہاں دے رب ذوالجلال نے انعام فرمائے. یعنی گویا کہ ایسا دعا منگی ہے مالک اسا کو صدیقین دے رستے دے ہوتے ثابت قدمی عطا فرما. اور میرے محبوب دی امت دی اندر امام راضی فرمائے اِنَّا رَأْسَ الصِّدِّيقِينَ وَرَئِيسُهُمْ ابو بکر صدیق. امام راضی رحمت اللہ علیہ آپ نے دو لفظ استعمال فرمائیں جو کہ قابل توجہ ہیں. اج دے ان حالات دے مطابق
کہ جنہ حالات دے اندر کچھ اہل سنت دے اندر بھی لوگوں نے بھیڑ نما بھیڑیا جیسے لوگوں نے محبت اہل بیت دی چادر پا کے صحابہ کرام علیہ رضوان دی ذوات مقصدہ ہوتے تانو تشریح اور او تو ویسے ہی خارجین کہ جنہ صحابہ کرام علیہ رضوان دا نا چاہ کے اہل بیت کرام دا بغض پایا، مگر اہل سنت دے اندر بھی ایک ایسا فتنہ برپا ہو چکے، تفصیل یاد ہے عظیم فتنہ کہ جنہیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے فضیلی بیان کرن تو منع کرن، ایسے ایسے فتنے جماعت اہل سنت کے اندر پیدا ہو چکے، مگر قربان منڈے امام راضی رحمت اللہ علیہ آپ نے دو لفظ استعمال فرمائیں. پہلے فرمائے ان رأس الصدیقین، رأس مانا ہو دے مرکز، محور، منڈ، کئی شے دی بنیاد. پہلے فرمائے رأس، وال فرمائے رئیس، رئیس آدن کئی دے امیر کو، اور رأس آدن کئی شے دے مرکز اور محور کئی شے دے منڈ کو. تو امام راضی رحمت اللہ علیہ فرمیندن اگر صدیقین کو دیکھنا چاہ دے وے تو صدیقین دا مرکز تو خود سیدنا صدیق اکبر پاک دی ذات بابرکات ہے. سچیاں دا اگر مرکز دیکھنا چاہ دے وے، مرکز دا کیا مطلب ہوں دے؟ تو سا اپنے پیر دے آستانہ عالیہ کو مرکز سنے دے وے، منبع، مرکز، منبع رشد و ہدایت کہ رب ذوالجلال دے فضل اور توفیق دے نال رشد و ہدایت دا مرکز یا سر پیر دا آستانہ، ای آستانے تو ہدایت مل دیئے، ہدایت رستہ سا کو مل دے. تا امام راضی رحمت اللہ علیہ آپ فرمیندن کہ صدیقین اس امت کے اندر جتنے بھی سچے موجود ہیں، اگر کہیں کو سچائی مل دیئے تو وہ مرکز صدیق اکبر پاک دی ذات بابرکات ہے. یعنی سچائی ونڈامن مالک صرف آپ صدیق نہیں بلکہ جتنے بھی سچے گئے امت کے اندر انہاں تمام سچیاں کو اگر سچائی اور صداقت مل دیئے تو خیرات ونے دے بیٹھن، صداقت دی خیرات نبی پاک دے وسیلہ دے نال، میرے محبوب دی عطا دے نال جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ صداقت دا مرکز اور محور، سچا دا مرکز اور محور جناب صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات ہے. تو آپ نے فرمایا جب آپ صداقت دا مرکز ہیں تو لہذا رئیسہم کائنات دے سارے سچے کٹھے کر گنو، اگر انہوں تمام سچے دا سردار ہے تو بھی جناب صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات ہے. اور اس مقام دو تے میں عرض کرا اللہ دے پاک قرآن نے اسا کو کیا حکم فرمائے؟ یا ایھا الذین آمنو، اے ایمان والو، اتقوا اللہ، اللہ تعالیٰ دی ذات بابرکات تو ڈرو، تقوی اختیار کرو، وکونوا مع الصادقین، تسا سچیاں دی سنگت لگ ونجو، تسا سچیاں دے نال لگ ونجو. اور جناب سیدنا صدیق اکبر پاک اس امت کے اندر سب تو بڑے صدیق انبیاء کرام علیہ السلام تو بعد صداقت دا مرکز اور محور جناب صدیق اکبر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات بابرکات ہے. لہذا سچائی کائنات جے کو مل لیے، جناب صدیق اکبر پاک آپ دے دروازے تو مل لیے، لہذا حکم ہے تو سونا سچیاں دی سنگت لگو. اور جڑی جماعت کو، جڑے فرقے کو جناب صدیق اکبر پاک دے ایمان دے بھی شک کے نعوذ باللہ، یہ دا تعلق ہی نہیں تاجدار صداقت دے نال، جڑے فرقے دا تعلق ہی نہیں جناب صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات دے نال، کیسی جماعت، ایسا فرقہ کیا وہ سچا ہو سکتے؟ کیا انہیں کو صداقت مل سکتی ہے؟ بھئی جب صداقت دا مرکز جناب صدیق اکبر پاک دی ذات بابرکات ہے، اے تو مرکز دے کہلی کوئی نہیں، اے تو مرکز کو مرکز جب تسلیم ہی نہیں کریں دے، یادہ پتہ چلیا انہوں نے کو صداقت کوئی نہیں، انہوں نے کو کوئی سچائی کوئی نہیں. تو لہذا ساکو حکم ہے تو سچے دی سنگت لگو. جنہا صدیق اکبر پاک دی عظمت دا کہل نہیں ہو، جھوٹ ہے، اور اسا کئی جھوٹے دی سنگت کری لگ نہیں سکتے. اے اللہ دے پاک قرآن دا پیغام ہے، جنہا صحابہ اکرام دا دشمن ہے. صدیق اکبر پاک آپ دی صداقت، آپ دی خلافت، آپ دی امامت دا منکر ہے. حضرت عمر بن خطاب آپ دی عدالت دا منکر ہے. حضرت عثمان غنی آپ دے ذوالنورین ہومن دا منکر ہے، مقام صحابیت دا منکر ہے. اور کریں بھی سچا نہیں ہو سکتا، وہ جھوٹ ہے، وہ دجال ہے. لہذا کوئی بھی اہل ایمان وہ جھوٹے لوگوں دا سنگتی نہیں بن سکتا. اہل ایمان جدہ ہی سنگت لیسی صحابہ اکرام دے غلام تے اہل بیت اکرام دے غلام مدلالی سنگت لیسی. یہ فیصلہ قرآن مجید فرقان حمید ہے کہ صدیقین دا مرکز، سچائی دا مرکز وہ بھی جناب سیدنا صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات ہے. اور انہاں دے رئیس، انہاں دے امیر، انہاں دے سردار تمام صدیقین دے جناب صدیق اکبر پاک آپ دی ذات بابرکات ہے.
تو امام راضی فرمیندے گویا کہ اسا دعا منگی ہے مالک اساکو ابو بکر صدیق دے رستے دے اوتے چلا ثابت قدمی عطا فرما. تا فرمیندے اے تو جناب سیدنا صدیق اکبر پاک آپ دی امامت دے اوتے دلالت کرن دی آیت کریمہ. اس واسطے صحابہ کرام علیہ رضوان اور اہل بیت کرام انہاں دا طریقہ یہ صراط مستقیم ہے. اور اے اعزاز رب ذوالجلال نے جماعت اہل سنت کو عطا فرمائے کہ جس جماعت دے کولو جماعت اہل سنت دے مکمل اکابرین دے عطا کردہ عقائد و نظریات انہاں دی تحقیق دے مطابق جو عقائد و نظریات ہیں بحمد تعالی اج انہاں سنیہ دے سینے دے اندر موجود ہیں جڑے سنی اس وقت آستانہ عالیہ پیر بارو شریف دے اندر موجود ہیں. اور انہاں انعام والے جڑے گن انہاں دی جماعت دے اندر صالحین دی جماعت ہے, اولیاء کاملین دی جماعت انہاں دے رب ذوالجلال نے انعام فرمائے. گویا کہ ایسا نماز دے اندر دعا منگ دے مالک ساکو صالحین دے نیک لوگاں دے اولیاء کاملین دے رستے دے اوتے ثابت قدمی عطا فرما. اساکو لے دے رستے دے اوتے چلا. اور صالحین کون ہیں جنہاں کو انعام رب ذوالجلال نے خود عطا فرمائے. جنہاں انعام دے اندر شکل والا بندہ دار اسلام تو خارج ہے وہ کافر ہے چونکہ منکر قرآن و کافر ہے. صالحین دی جماعت با سند جماعت ہے, اولیاء کاملین دی جماعت با سند جماعت ہے. اولیاء کاملین دی کرامت دا منکر وہ بھی دار اسلام تو خارج ہے چونکہ قرآنی نظریے اور عقیدے دا مخالف ہے. ہاں اگر تے کو مخالفت ہے تو کئی ذات نال مخالفت کر کے اے آیا کہ بندہ ولی ہے یا کہنا جڑا مطلقاً ولی دا منکر ہے, مطلقاً جڑا قرآن مجید دی آیت بتا والی پڑھ کے اور اے انکار کرے دنیا دے اندر کوئی ولی نہیں گویا کہ وہ قرآن مجید فرقان حمید دا انکار کیتے. اور جڑا قرآن مجید فرقان حمید دا انکار کرے تو دار اسلام تو خارج ہے. اللہ دے پاک قرآن نے سند جاری فرمائی ہے صالحین دی جماعت کو. اور صالحین نیک لوگ انہاں دی علامت کیا ہے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. اللہ تعالیٰ دے جڑے دوست ہیں, اللہ دے جڑے ولی ہیں, انہاں دی علامت صفات اللہ دے پاک قرآن نے صفات خود بیان فرمائے الذین آمنوا وکانوا یتقون. اگر ولی کامل دیکھنا چاہ دے تو انہاں دے اندر جڑے صفات ہیں وہ صفتہ ایگن کہ انہاں کو ایمان دی دولت بھی ہوئے تے تقوی پرہیزگاری دے بھی اعلی معیار دے تے فیض ہوئے. یہ علامت بھی اللہ دے پاک قرآن نے سب کو عطا فرمائی ہے. لہذا سارے مکمل جماعت اہل سنت دا مرکز اور محور قرآن مجید فرقان حمید ہے. صراط مستقیم دی تفسیر قرآن مجید اہل سنت دا مرکز اور محور. صراط مستقیم دی تفسیر اسلام اور اسلام مرکز اور محور جماعت اہل سنت دے واسطے. تو جڑے اولیاء کاملین ہیں جڑی صالحین دی جماعت ہے انہاں دا رستہ سارے واسطے ہدایت والا رستہ ہے. اور جڑا بندہ انہاں دے رستے کو چھوڑ دے دے, جڑا بندہ کہ میں کو کہیں ولی دی لوڑ کوئی نہیں, میں تصوف کو منیندہ ہی نہیں. جویں کہ ایک نجد تو ایک لمبی داڑھی والا مولوی ہے انہیں نال سید پتہ نہیں سید ہے یا کوئی نہ, او اس چیز دا انکاری ہے تصوف دا. وعدے تصوف دے پردے دے اندر شرک کو ریش کر دیتا گیا. یہ خود تصوف دا ہی منکر ہے, یہ صوفیاء کرام دا خود منکر ہے, یہ اولیاء کاملین انہیں دے مرتبے اور مقام عظمت اور شان دا منکر ہے. تو اللہ دے پاک قرآن نے انہاں اولیاء مؤمنین سابقین دے متعلق سب کیا حکم فرمائے. پہلے رب ذوالجلال نے ایک مقام تے فرمائے وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ. فرمایا تساں تابع داری کرو اون رستے دی جڑے بندے دے رستے دا جھکاؤ اساڈی ذات والے پاسے ہوے. اسا اپنے پیراں دے حد تے بیعت کس واسطے کریندے ہیں, اسا مرشد کس واسطے بنے ہیں, لیکن یہ بھی یاد رکھے مرشد بنا کے اپنے مرشد دے نال غداری تے دھوکا نہیں کرنا چاہیے. یہ جڑا ہاتھ دے اندر ہاتھ لیوانے پکا معاہدہ ہے, زبان نال ہی معاہدے ہوندن, لیکن جڑے ہاتھ لے کے کو آدھے کہ جوانا والا وعدہ کر جلیاں والا وعدہ تو والے کو آدھے ہاتھ دے پیر کامل دے ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت کرنا وک وجنا. اور جڑا پیر کامل ہے وہ کیا دے شریعت مطہرہ دے ہوتے عمل کرنے. یا تا پیر بارو کریم اور اپنے پیرہ کو اپنا پیر نہ بنا, یہ اگر پیرہ تے کو آکے شریعت مطہرہ دے ہوتے عمل کرنے تو ول تو نبی دی سنت کیوں نہ رکھویندا. تیرے پیر دے چہرے دے ہوتے داڑھی تو اپنے پیر دے نعرے مارے, پیر دے طریقے ہوتے عمل نہ کرے. ایو تو فائدہ ہے مرشد بنامن دا, سنت میرے محبوب دی ہے. مگر 15ویں صدی دے اندر سکھاون والا
خواجہ فقیر ملت ہے، سکھاؤ والے پیارے مصطفیٰ کریم دی سنت مبارکہ، حضور پیر بارو کریم رحمت اللہ علیہ سنت درس دیمن والے حضور پیر سواگ لکھ پالن، یہ اولیاء کاملین دی جماعت ایک تسلسل ہے جنہاں کہ رب ذوالجلال اس امت دی ہدایت واسطے رہنمائی واسطے عطا فرمائے۔ یہ جڑے اولیاء کاملین انہاں دے ہتھ وچ ہتھ دیمن دا مقصد یہ ہوندے، اللہ دے پاک قرآن نے فرمایا انہاں دے ہتھ وچ ہتھ دیو، چونکہ انہاں دا رستہ سارے والے پاسے گئے، انہیں دے ہاتھ چاہت دے سو، اے نبی دی بارگاہ بھی تو کو سوا بنا چھوڑے سن کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات تک بھی تو پہنچا چھوڑے سن۔ اور تسا دیکھو فیوزات بارویہ دا تسا مطالعہ کرو، اور یہ رستے چونکہ ہی میں نہیں مل دے، یہ رستے سمن نال نہیں مل دے، یہ مرتبہ اور مقام دنیاوی معاملات بھی انسان انہاں کو بے شک مد نظر رکھنے، مگر دنیاوی معاملات وچ بندہ لت پت ہوئی بننے، ان کے باوجود یہ اگر سمجھے کہ میں کو رستہ مل چکے، یہ رستہ بڑا اوکھا مل دے، ول جیڑا رستہ خود بینے لوگاں دے واسطے ہدایت دا مرکز بن دے، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، رب ذوالجلال نے فرمایا جڑے مجاہدہ کرندن ساکو بولن واسطے، ساری ذات واسطے، جڑے مجاہدہ کرندن عبادت تے ریاضت کرندن، جڑے اپنی جان دے اوتے ظلم کر کے، ظلم دا مطلب ہے کہ اپنے نفسانی خواہشات کو مکمل طور دے اوتے جڑے مار کے میں اللہ تعالیٰ دی ذات بابرکات کو گولن دی کوشش کریں تو فرمایا لنہدینہم سبلنا، والا سونا دے واسطے اپنا رستہ آسان کر چھڑے دے ہیں، یعنی اللہ تعالیٰ انہاں بندے کو اپنا قرب خاص عطا فرما چھڑے دے۔ حضور پیر بارو کریم رحمت اللہ علیہ آپ دے اگر تسا مجاہدات پڑھ کے دیکھو، آپ کو فقیری کی میں ملی ہے، آپ کو مرتبہ اور مقام کی میں ملے، آپ اس مرتبے اور مقام تک کیویں پہنچن، اگر آپ دی ابتدائی زندگی دا مطالعہ کرو